اے ہن 10 محرم یا محرم دا مہینہ آوے تے ساڈے احباب بھی سارے قبرستان جاندے اے دا مطلب اے نہیں ہے کہ 10 محرم تو اگے پیچھے تسی نہیں جا سکدے، جایا کرو۔ اور مڑ جدو جاندے ہو ٹرالیاں بھر کے لے جاندے ہو، وچے بیبیاں وچے بندے، شرم نہیں آندا؟ نہیں لے جا سکدے تسی۔ اور عورتاں بھی جاون تے نویں کپڑے پا کے سرخیاں پاؤڈراں، او تو بخشاون جاندی پئیاں یا پھساون جاندی پئیاں؟ تو خدا دا خوف کر بی بی، او تسی بھی غیرت کرو، حسین دے نوکرو۔ اول تو عورت قبرستان جا نہیں سکتی، جے جاوے تو کچھ حدود و قیود نے۔ عورت تو چلے جا سکتی جس لئے غیر مرد نہ ہوئے، نمبر 1 شرط۔ نمبر 2 جس لئے جاوے تے او دے نال او دا محرم ہوئے، شوہر ہوئے یا پتر ہوئے یا پیو ہوئے یا بھرا ہوئے۔ سمجھ آئی؟ 3 شرطیں جس لئے جاوے با پردہ ہو کے جاوے، تیاری کر کے نہ جاوے۔